خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جی، اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ تے جناب، سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال ہے؟ الحمدللہ جی، اسی بالکل خیریت نال ہیں اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ دوسرے نمبر تے احسان علی، یعنی کہ شوکت بھائی عمان توں نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ شوکت بھائی، الحمدللہ میں خیریت نال ہاں اور امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو تے اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب، تیسرے نمبر تے تشریف فرما ہوئے نیں پریتم کمبوج ساڈے نال، انڈیا توں نیں ساڈے پیارے ویر پریتم کمبوج۔ جناب جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، تسی سلامت رہو اور ساڈی دن نوں گاہے بگاہے گل بات وی ہوندی رہی پریتم کمبوج دے نال۔ اور پاکستان آ رہے نیں اتلے مہینے دی 18 تاریخ نوں۔ پریتم کمبوج، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ چوتھے نمبر تے آئے نیں جناب عباس بھٹی صاحب۔ عباس بھٹی عمان توں نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم انکل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بہت پیارے لگ رہے ہو۔ اج تے یار میں تھکا ہویا، سارا دن میں اک کم کردا رہیا تے اصل طور تے ساڈا جیہڑا پانی دی جیہڑی نکاسی ہے نا، سیوریج دا نظام، اوہ آؤٹ پاؤٹ ہو گیا تے سارا دن کم وچ لگا رہیا۔ ہنے آیا تے تہاڈی خدمت وچ حاضر ہو گیا۔ آکھدے پئے نیں، السلام علیکم انکل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بہت پیارے لگ رہے ہو، خوبصورت، کیوٹ لگ رہے ہو۔ بے حد شکریہ عباس بھٹی صاحب تہاڈا، اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، السلام علیکم تمام احباب نوں۔ بے حد شکریہ۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، ہم تو رات والے براڈ دیکھ رہے تھے۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں یاد رکھدے ہو۔ اور پریتم کمبوج صاحب اک اچھے انسان نیں، میرے نال گل بات ہوندی رہی، کیونکہ ہر انسان، ہر بندہ اپنی زبان دے پچھے چھپیا ہویا، جدوں زبان کھلدی تے ادوں پتہ چلدا ہے کہ ایہہ جیہڑا بندہ ہے، ایہہ دکان جیہڑی ہے، ایہہ کوئلے دی ہے کہ سونے دی ہے۔ بندہ اک دکان ہے اور زبان اس دا تالا ہے۔ جدوں ایہہ تالا کھلدا ہے، ادوں پتہ چلدا ہے کہ جیہڑی دکان ہے، ایہہ سونے دی ہے کہ کوئلے دی ہے۔ حافظ ناصر صاحب ساڈے نال آئے نیں جناب، بڑا کیوٹ بندہ ہے۔ حافظ ناصر صاحب نال میری ملاقات ہوئی ہے پچھلے ٹائم، پریتم کمبوج دی وی گل ہوئی حافظ ناصر صاحب نال۔ آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، السلام علیکم تمام احباب۔ جناب غلام بگیانہ صاحب، بابا جی بسم اللہ کراں جی، جی آیاں نوں، خوش آمدید غلام بگیانہ صاحب۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی کافی دناں توں بعد جناب ساڈی براڈ تے آئے، بہت اچھا لگا۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو۔ تے جناب میں شروع توں ہی ہاں۔ جناب فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، وعلیکم السلام حافظ بھائی۔ ہیلو حافظ بھائی جی۔ جناب پریتم کمبوج تہانوں ہیلو ہائے کر رہے نیں۔ پریتم کمبوج نال دنے حافظ صاحب دی گل بات ہوئی ہے اور اوہی گل بات اسی ڈسکس کر رہے سی جیہڑی کہ چوہدری سلیمان نے کیتی ہے، لیکن سارا مدعا محترمہ صغریٰ بتول تے پے گیا۔ اس گل نوں اسی کلیئر کر رہے سی۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ کیسے ہو حافظ بھائی؟ پریتم کمبوج آکھدے پئے نیں جی، کیسے ہو؟ جناب پریتم کمبوج آکھدے پئے نیں، کیسے ہو حافظ جی؟ حافظ جی الحمدللہ ٹھیک نیں، پچھلے ٹائم میری ملاقات ہوئی ہے، بڑے چنگے لگ رہے ہن۔ اور ڈی جے فن، آپ کدھر سے ہو؟ آپ کدھر سے ہو انکل جی؟ جی ڈی جے فن، اسی جی پاکستان، پنجاب، تحصیل و ضلع ساہیوال توں ہیں جی۔ ساہیوال دا اک نکا جیہا پنڈ ہے، اوہدے وچوں بیٹھ کے تہاڈے نال مخاطب ہیں۔ جیہڑی میری یوٹیوب فیملی ہے، سارے جناب تہانوں جی آیاں نوں آکھدے نیں، خوش آمدید۔ اگر تسی اس ساڈے کارواں دا حصہ بننا چاہندے ہو تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں آل تے پریس کر لینا۔ اک اس توں علاوہ وی اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، "Hi beautiful Pritam Kamboj, you are welcome to abroad and your friends, what you and the kids." اچھا جی، حافظ ناصر صاحب، کمال ہے جناب، تہانوں تاں بھئی انگلش آ وی گئی حافظ ناصر صاحب، تے سانوں انگلش نہ آ سکی جناب۔ اب یہ پھر کون انکل والا آیا ہے جی؟ ایہہ جی انکل والے جیہڑے نیں، ایہہ آئے نیں جناب ڈی جے فن۔ ڈی جے فن پتہ نہیں کون نیں، تسی کیہڑی جگہ توں ہو ڈی جے فن، ضرور دس دینا۔ اپنا نام وی صحیح دسنا کہ تسی کیہڑی جگہ توں ہو، اور ساڈی براڈ دا اگر تسی حصہ بننا چاہندے ہو تے جناب ضرور پاکستانی ٹائم دے مطابق رات 8 بجے اور صبح 8 بجے ایہہ براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہونا۔ انہاں وچ گلاں باتاں، رسماں رواجاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ، ایہو جہی گل کدی وی نہیں ہوئی۔ تے جناب تسی ساڈی براڈ تے تشریف لے کے آ سکدے ہو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ حافظ ناصر صاحب، سبحان اللہ۔ Thank you, thank you حافظ جی۔ پریتم کمبوج، thank you جناب تہاڈا، thank you. حافظ ناصر تہاڈے نال جناب ڈھیر ساری محبتاں کردا ہے۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ناصر صاحب، کی حال ہے بھائی جان؟ شوکت بھٹی صاحب، اسی وی جناب براڈ تے ہاں، ساڈے نال وی سلام دعا لے لیا کرو۔ تسی انج وی تاں آکھ سکدے کہ السلام علیکم تمام احباب نوں، انج وی تاں آکھ سکدے آ جناب۔ خصوصی اج محبتاں ونڈیاں جا رہیاں نیں حافظ نال۔ سلمان چوہدری آ جاؤ، سلمان چوہدری آ رہے نیں جی، آ رہے نیں، آ رہے نیں۔ عباس بھٹی، السلام علیکم ناصر۔ عباس بھٹی صاحب فرما رہے ہیں، السلام علیکم ناصر صاحب، کیا حال ہے، ٹھیک ہو؟ اسد بھائی ٹھیک ہیں، welcome, welcome, خوش آمدید ناصر صاحب۔ اچھا، اج ناصر نوں سارے اوپریاں اوپریاں نظراں نال ویکھ رہے ہو، خیریت ہے جناب؟ پریتم کمبوج، عباس بھٹی، وعلیکم السلام۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، پریتم آکھدے پئے نیں کہ میری جان حافظ جی۔ جناب پریتم کمبوج، بالکل جناب، حافظ ناصر صاحب تہاڈے بڑے فین نیں جناب۔ میری پیاری باجی صغریٰ بتول صاحبہ، سلیوٹ۔ اچھا، ایہہ باجی صغریٰ بتول دی وجہ توں لوگ تہاڈے نال اتنی محبت کر رہے نیں حافظ صاحب۔ باجی صغریٰ بتول صاحبہ وی ہنے تشریف لے کے آ جاندیاں نیں، عرب دی سرزمین دے نال انہاں دا تعلق ہے اور ساڈی اوہ پیاری بہن ہے۔ تے پریتم کمبوج آکھدے پئے نیں، آج نہیں جانا اینڈ تک۔ حافظ کدے وی نہیں گیا، اس دن وی نہیں گیا، اپنی ساری براڈ ویکھ رہیا، لیکن غصے دی حالت وچ آ نا، فیر سی ڈی تے چلا کے ویکھ رہیا تے چپ کر کے ایں کر کے بیٹھا ہویا جناب، گیا اودوں وی نہیں۔ شوکت بھٹی آکھدے پئے، بھائی جان سب سے پہلے میں نے آپ کو سلام کیا۔ شوکت صاحب، بے حد شکریہ تہاڈا جناب، بے حد شکریہ۔ پریتم کمبوج، میرے طرف سے جناب سبھی پنجابیوں کو رام رام جی۔ وعلیکم السلام جناب پریتم کمبوج صاحب۔ منہ گھسن ورگا، ہائے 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 ہائے۔ مڑ ہٹ کے حافظ مڈھوں شروع ہونا ہے۔ حافظ ناصر صاحب ہمارے دل کی ٹکڑے ہیں۔ جناب بھائی مصری بھائی ہیں۔ کل سے حافظ بھائی برائی دی ہو گئے تھے۔ کی ہو گئے ہن؟ پرائی دھی ہو گئے تھے۔ اچھا جی، جی، بالکل اسے طریقے گل ہے۔ اسی جناب گلاں باتاں وی ہوندیاں رہن گیاں، لیکن ایہدے نال نال میں کوئی شاعری وی شامل کرنی ہے، کیونکہ تھوڑا جیہا ذوق وی بنیا رہوے اور جیہڑے لوگ نویں آون گے، اوہ چلو کم از کم لطف اندوز ہو سکن۔ ساڈیاں گلاں باتاں، اسی اک یوٹیوب فیملی دا اک حصہ ہیں۔ تسی ویکھ لینا، اک دن چینل بوسٹ کرے گا، تہاڈیاں دعاواں نال تے ساڈی محنت نال چینل بوسٹ کرے گا۔ اور جیہڑے لوگ میرے نال اس وقت وچ میرے تے حالات بھیڑے نیں، چینل بوسٹ نہیں کر رہیا تے ایہدا مطلب ہے کہ حالات بھیڑے نیں، اور بھیڑیاں حالاتاں دے وچ جیہڑے لوگ نال کھڑوتے نیں تے جناب انشاءاللہ تعالیٰ چنگے حالات وچ وی انشاءاللہ تعالیٰ ساڈی دعاواں دا حصہ رہن گے۔ جناب، بے حد شکریہ تہاڈا جتنے کہ احباب آ رہے ہو۔ پریتم کمبوج نے اج ساڈے نال کافی ساریاں گلاں باتاں کیتیاں نیں جناب واٹس ایپ دے راہیں۔ پریتم کمبوج اک اچھا انسان ہے۔ انج نہ یار اڈاری مار۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف لے کے آئیاں نیں۔ جی آیاں نوں، باادب، باملاحظہ، ہوشیار تشریف لاتی ہیں میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ۔ آئیاں نیں، آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ میرے دیکھنے والے سب بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ بھائی کیسے ہیں؟ خیریت سے ہیں؟ جی پریتم کمبوج، حافظ جی آج مجھے آئے گا، مزہ آئے گا، آج مزہ آئے گا جی، بالکل ایویں گل ہے۔ انکل بھائی، اس میں کوئی شک نہیں ہے کہ حافظ ناصر صاحب ایک نمبر کے کیوٹ ہیں اور مصری ہمارے پیارے بھائی ہیں۔ عباس بھٹی صاحب، ہن تسی جتنے وی لا لوو نا مکھن، حافظ جیہڑا نا جی، جیہڑا گھسن ہے نا، اوہ حافظ دے دماغ وچوں نہیں نکل رہیا۔ حافظ دے دماغ، صبح دی براڈ تے حافظ نہیں آ، حالانکہ چوہدری سلیمان آیا تے اوہنے گل کیتی کہ باجی صغریٰ بتول صاحبہ دا کچھ وی قصور نہیں ہے۔ جتنا کہ وی معاملہ ہویا ہے، اوہ میری طرفوں ہویا ہے، کیونکہ مینوں حافظ ناصر صاحب نے آکھیا سی کہ ایہہ ہے نیں جناب، علاؤالدین خلجی آکھیا اس تے نال مینوں اک ہور اشور رائے کہ اس طریقے دا کوئی نام دتا اس تے میں اوہدے مقابلے چ آکھ دتا کہ تسی ہو چاہت فتح علی خان۔ تے باجی صغریٰ بتول صاحبہ نے گل کر دتی کہ حافظ نوں چاہت فتح علی خان دے نال تے نہ ملاؤ، ہاں، کیونکہ چاہت فتح علی خان دا منہ تے ایں جیویں گھسن دا ہے تے سر ہوندا ہتھوڑے دی طرح۔ اتنی گل کیتی ہے صرف، اور اوہ آکھن والا بندہ اوہ جناب گیا تے باجی صغریٰ بتول صاحبہ تے سارا معاملہ آ گیا۔ بہرحال مینوں دنے حافظ پتہ نہیں، مینوں میرا دل رکھن، پر چوہدری سلیمان آ گئے نیں۔ سلام مرشد، وعلیکم السلام، ویلکم ہو گیا چوہدری سلیمان، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ لو جی حافظ ناصر صاحب، ہن اک کمنٹ کرو نا حافظ ناصر صاحب، فیر تہانوں دسیے، آپاں اس گل نوں اگے لے کے چلنے آں۔ پریتم کمبوج، جلدی ہو جائے گا مونیٹائز جی، بالکل جی، جلدی ہو جائے گا مونیٹائز۔ اچھا جناب، آکھدے پئے نیں چوہدری سلیمان، سلام مرشد، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بھائی جی، جی کریں اپنی پیاری باجی صغریٰ بتول کو دشمنوں جیسی۔ اچھا جناب، اچھا، اچھا۔ نہیں جناب، دشمن دی گل وچ بات کوئی نہیں ہے حافظ۔ میری گل سن، چوہدری سلیمان آ گیا۔ چوہدری سلیمان اس گل دا گواہ ہے کہ تسی انہاں نوں آکھیا سی علاؤالدین خلجی، اور نال کی آکھیا سی، ایشوریا رائے کہ کوئی اس طریقے دا نام تساں دتا سی۔ انہاں نے تہانوں آکھیا تے باجی نے صرف اتنی گل کیتی ہے کہ منہ اوندا چاہت فتح علی خان دا گھسن رنگا تے سر ہتھوڑے رنگا۔ اس توں لمی چوڑی گل باجی صغریٰ بتول نے نہیں کیتی۔ اور اس گل، سلمان دسو نا، ایہہ نام کنے رکھیا سی؟ تسی خود دسو۔ ایہہ حافظ باجی صغریٰ بتول صاحبہ تے نہ ایہہ جیہڑے نیں غصے ہوئے رہون۔ چوہدری سلمان، کیسے ہیں آپ مرشد؟ چوہدری سلمان، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو اور اپنے خوبصورت انداز نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب محترم، ثنا خوان رسول گدائے در بتول محترم المقام عزت مآب محترم زین قادر صاحب تشریف فرما ہوئے نیں۔ اپنا 19 ونار اوکاڑہ دی سرزمین توں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، براڈ نوں لائک کر دینا اور لازمی کر دینا۔ جناب آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہیں جی؟ الحمدللہ زین قادر صاحب، اسی خیریت نال ہیں اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ حافظ ناصر آکھدے پئے نیں، welcome to abroad Alauddin Khalji صاحب۔ اچھا جی، اچھا، علاؤالدین خلجی صاحب۔ سلمان سب کو سلام، سب کو سلام، سب نوں آکھدے پئے نیں جی سلمان چوہدری۔ سلمان بھائی، آپ اپنے ہیں سارے براڈ پواڑے پوا کے۔ اچھا سلمان، آپ نے سارے پواڑے پوائے۔ اچھا جی، اچھا جی، بالکل اسے طریقے۔ وعلیکم السلام آکھدے پئے نیں فیاض عطاری صاحب۔ علاؤالدین خلجی کیسے ہو جی؟ Thank you, thank you, thank you Chaudhry سلمان، جواب ہن تسی دینا ہے۔ علاؤالدین بنگالی ٹھیک ہے بھائی جان، آکھدے پئے نیں چوہدری شوکت بھائی عمان توں نیں ساڈے نال۔ میں ٹھیک ہوں ہینڈسم، میں ٹھیک، اس تہاڈا نام ہینڈسم رکھیا ہے۔ میں ٹھیک ہوں ہینڈسم۔ حافظ ناصر آکھدے پئے نیں کہ thank you for your message۔ اسے طریقے کہ حافظ ناصر، تہاڈا بے حد شکریہ۔ ہن جناب تسی آپس وچ آمنے سامنے گلاں کر لوو۔ چوہدری سلمان، آپ کیسے ہو ہینڈسم؟ لو جی، انہاں نے تہاڈا نام ہینڈسم ہن رکھ چھڈیا، ہن تاں تہانوں اعتراض نہیں ہونا چاہیدا۔ جناب محترم، عزت مآب خطیب پاکستان، نیک انسان، محترم المقام عزت مآب قاری ریاض احمد قادری صاحب زید مجدہ دامت برکاتہم العالیہ، آپ تشریف فرما ہوئے نیں ساڈی براڈ تے۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرمائے۔ حافظ ناصر صاحب، جاندے ہو قاری ریاض صاحب نوں؟ ضرور دس دینا۔ جس نے بھی رکھا غصہ نہیں ہے، غصہ نہیں۔ اچھا، غصہ نہیں تے دو دن براڈ توں غائب ہون دا کی مطلب سی؟ جی میں یہی بتانے آیا ہوں، میں یہی بتانے آیا ہوں۔ کی جی تسی دسن آئے ہو؟ عباس بھٹی آکھدے پئے نیں، انکل بھائی یہ بحث بہت لمبی ہے، اس معاملے کو رفع دفع کریں اور ان کی صلح کرائیں۔ سب کی جو براڈ پہ ناراض ہیں، یہ کوئی ایسی بات نہیں ہے ناراضگی والی۔ جی حافظ تو بالکل ناراض ہے ہی نہیں، ناراضگی تو تسی کوئی آپ ولوں بنائی پھردے ہو۔ فیاض عطاری صاحب، واہ جی واہ۔ اچھا جی، چوہدری سلمان آئے نیں، آکھدے پئے نیں کہ میں بزی ہوں، بس یہی بتانے آیا ہوں۔ اچھا، ست بسم اللہ، جی آیاں نوں، قاری محمد ریاض۔ بالکل جی، اس بحث نوں چھوڑو۔ اور فیاض بھائی، سلمان چوہدری اپنی جان جان ہے۔ اچھا جی، اے جی فیاض بھائی۔ اچھا جناب، انکل بھائی کمنٹ اوپر چلا گیا۔ اوپر کمنٹ کتھے چلا گیا جناب تہاڈا؟ رفع دفع والا میں کمنٹ تہاڈا کر لیا وے شامل، اور اس توں علاوہ تہاڈا کمنٹ کوئی وی نہیں آیا جیہڑا اتے چلا گیا ہووے۔ میں تہاڈا کمنٹ شامل نہ کراں، انج تاں نہیں نا ہو سکدا۔ اچھا، شوکت بھٹی صاحب آکھدے، بھائی کا نام تو سمرقندی بھی اچھا ہی تھا، لیکن آپ نے آگے چار، جناب چاہت فتح علی خان ہی بنا دیا۔ اچھا، شوکت بھٹی، بے حد شکریہ۔ خلجی صاحب، حافظ ناصر آکھدے پئے نیں کہ پریتم کمبوج، ہمیں کام نہیں ہے۔ جی، تہانوں ساریاں نوں ہی کم ہے جی۔ حافظ بھائی، میں نے آپ کی ٹک ٹاک دیکھی ہے۔ اچھا، ہڈو گل نوبت اس تیکر چلی گئی۔ حافظ صاحب، پیار چیک کرو تسی، تے تسی ایہہ ہن نہ انج کرو۔ چلو، دو چار شعر سننے آں۔ کون سی؟ چوہدری سلمان، سیم ٹو you handsome. انج نہ یار اڈاری مار، سوکھا نہیں ہے جانا پار۔ ہم بھی اسٹوڈیو پر بزی ہوتے ہیں سلمان جی۔ ایہہ جنہاں نے آنا ہووے جناب آ جاندے نیں، تے جنہاں نے نہ آنا اوہناں دے نال کوئی وی دکھ نہیں ہے۔ جنہاں نے آنا ہووے اوہ براڈ تے تشریف لے کے آ جان گے، جیہڑے بزی ہوون بے شک نہ آون، کیونکہ کم ضروری ہے، براڈ کوئی وی ضروری نہیں ہے میرے پیارے دوستو۔ ایہہ تاں محبت دیاں گلاں نیں۔ اگر تہانوں میری محبت کھچ کے اتنے تیکر لے آندی اور اسی اک دوسرے نال گلاں باتاں کرنے آں، تے کوئی ایسی گل نہیں۔ اگر تہانوں کم ہووے تاں براڈ ضروری وی نہیں ہے۔ اور میرا جیہڑا کم ہے اوہ میں براڈ تے میں لازمی آنا ضروری۔ انج نہ یار اڈاری مار، سوکھا نہیں ہے جانا پار۔ کیڈا سوہنا لگدا اے تیرے گل پھلاں دا ہار، کیڈا سوہنا لگدا اے تیرے گل پھلاں دا ہار۔ بھائی جان، وہ پرویز سومرو کہاں ہے؟ پرویز سومرو بھی آئے گا انشاءاللہ تعالیٰ۔ 22 تاریخ نوں اک مشاعرہ ہو رہیا ہے اور بڑا وڈا مشاعرہ ہے جناب۔ مینوں شبیر شاہد صاحب نے کال کیتی ہے، اس مشاعرے دے وچ میری وی حاضری ہے، میں وی اوتھے شامل ہونا ہے اور اوتھوں ساڈی براڈ ہونی 22 تاریخ نوں۔ حافظ ناصر صاحب وی ساڈے نال ہوئے گا تے انشاءاللہ تعالیٰ اسی اس تے اکٹھے ہوواں گے اور اوتھوں دی اسی تہانوں براڈ وی وکھاواں گے۔ ایہہ جناب اپنا پریتم کمبوج صاحب، ایہہ اوتھے رمزی دے لاگے ہی ہو رہیا مشاعرہ۔ ہو سکدا رمزی ہوری شامل ہون، تسی ویکھ لینا براڈ نوں، 22 تاریخ دی شام رات نوں براڈ ہوئے گی۔ عابد لالو آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ عابد لالو صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا جناب تہانوں ترقی دے۔ ہینڈسم، آپ ناراض ہو گئے تھے۔ جی، باجی صغریٰ بتول صاحبہ آکھدیاں پئیاں نیں، ناراض کوئی بھی نہ ہو کسی سے، ہم سب بہن بھائی ہیں، بہن بھائیوں میں خاصا مذاق چلتا رہتا ہے۔ حافظ، یقین جانو ناراض کوئی نہیں آ، میرا دنے ملاقات ہوئی ہے، حافظ آکھدا میں ناراض کوئی نہیں آں، تہانوں ایویں لگ رہیا۔ ہم تو براڈ چھوڑ کہیں نہیں جانے والے۔ جی، تہاڈا بے حد شکریہ فیاض عطاری صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ سلمان چوہدری ناراض ہو گیا۔ جناب، سلمان چوہدری وی ناراض کوئی نہیں ہویا۔ جی بالکل پیارے آپی جی۔ جی بالکل پیاری آپی جی، بالکل تسی ٹھیک آکھدے پئے ہو۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، بالکل ہم ناراض نہیں ہیں جی سلمان جی۔ جناب، باندر روٹی کھا جانی اے، ایہہ والا شعر سنا دیو جناب۔ زین قادر صاحب آکھدے، زین قادر اک نعت خوان نیں جناب، 19 چک دے نال ایہناں دا تعلق ہے۔ تسی ایہناں نوں میرے وی لاگ وچ وی ویکھ چکے ہو، جیہڑا وی لاگ میں میر چاکر اعظم دی جیہڑا میں بنایا سی جا کے، اوہ تسی ویکھ چکے ہو میرا خیال ہے۔ تے اوہ جناب ساڈے نال اج تشریف فرما نیں، ساڈے جناب بھاگ جاگے کہ ثنا خوانِ رسول جناب ساڈے نال آئے اور جناب قاری ریاض صاحب وی ساڈے نال تشریف لے کے آئے۔ نہیں تو حافظ بھائی، میں سنا دینا جناب۔ انجے رہ گیا جھیڑا تے فیر نوبت ایتھے آ جانی اے۔ بلیاں لڑدیاں رہ جانا اے، روٹی باندر، اوئے ہوئے ہوئے، بڑے موقع دا شعر تساں آکھیا، روٹی باندر کھا جانی اے۔ عباس بھٹی لال بتی وکھا گئے نیں۔ چوہدری سلمان، عابد لالو کیوں وی احتجاج شروع کر دتا، تہانوں اساں کی آکھ لیا؟ عابد لالو جناب احتجاج تے آ گئے، السلام علیکم آکھیا سو تے اس توں بعد سدھا ہی احتجاج تے آ گیا جے۔ میں دو چار شعر پیش کرنا چاہ رہیا، تسی شعر سنو گے تے لطف اندوز ہووو گے انشاءاللہ تعالیٰ۔ یہ ہمارے کمنٹ آپ نہیں پڑھ رہے۔ تہاڈے کمنٹ میں نہیں پڑھاں گا تے میں جانا کتھے، میں لکنا کتھے؟ مینوں لکن دی وی کوئی جگہ دسو۔ جیو جیو۔ ایہہ جناب فیاض عطاری صاحب آکھدے، "ہم براڈ نہیں چھوڑنے والے۔" ایہہ تساں آکھیا، میں تہاڈا کمنٹ شامل کیتا وے۔ تہاڈے کمنٹ نہیں پڑھاں گے تے اسی جاواں گے کتھے نس کے؟ اسی براڈ بند کرانی تہاڈے کمنٹ نہ پڑھ کے؟ ہمارے کمنٹ آپ نہیں پڑھ رہے۔ بالکل جی، پڑھ رہے ہیں۔ چوہدری سلمان، حافظ بھائی آپ کی I D کی ساری ویڈیوز دیکھی ہیں۔ اچھا جناب، عابد لالو آکھدے پئے نیں کہ فیاض بھائی دے کمنٹ پڑھو، میں پڑھ لئے نیں جناب۔ حافظ بھائی اسٹامپ پیپر لکھ کر دیں سب کو کہ آپ ناراض نہیں ہیں۔ جی اوہ ناراض نہیں ہے جی، صبح وی لاگ لگے گا، تسی ویکھ لینا، حافظ نے خود اعتراف کیتا کہ میں ناراض نہیں ہاں۔ آپی کیسی ہیں آپ؟ چوہدری سلمان پچھ رہے نیں تہاڈے کولوں جی۔ ڈنگے دی گدیاں نے مار کے، ٹانگے دیاں گدیاں نی، مار کے پچھنا اے سٹاں کتھے کتھے لگیاں نی۔ باجی صغریٰ بتول۔ اے ہے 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 ہے۔ حافظ ناصر دی طرفوں جی ماہیا آیا ہے کہ ٹانگے دیاں گدیاں نی، مار کے پچھنا اے سٹاں کتھے کتھے لگیاں نی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، حافظ دا بڑا دکھی ہویا کھڑوتا۔ جیو جیو۔ فیاض عطاری صاحب، بے حد شکریہ۔ چوہدری سلمان، آپی کیسے ہیں آپ؟ جی عباس بھٹی صاحب آکھدے، میں نے لال بتی دکھائی ہے کہ اگر انکل بھائی نے شعر نہ سنایا تو تنگ کر بھائی کو گرفتار کیا جائے گا۔ اچھا، اللہ دی قسم میں ناراض نہیں، حالانکہ زیادہ انجوائے کی اس بات پہ، منہ گھسن ورگا۔ اچھا، چوہدری سلمان، کیا بات ہے جناب تہاڈی، تسی، اچھا جی، مسکرا رہے نیں۔ شوکت بھائی آکھدے پئے نیں کہ بھائی صاحب کہتے ہیں کہ حافظ ناراض نہیں ہے، پھر جب وہ کمنٹ کرتے ہیں تو بتا دیتے کہ منہ گھسن ورگا۔ اچھا، آپ آئے براڈ پہ۔ جناب فیاض عطاری صاحب، بے حد شکریہ سلمان چوہدری صاحب تہاڈا۔ سلمان بھائی نے ٹک ٹاک پہ حافظ بھائی کی ویڈیو دیکھ کر اچھا مکھن لگایا ہے۔ واہ جی واہ، ایہنوں مکھن لگدا ہی نہیں، اگے گریسو گریس ہے۔ چوہدری سلمان آکھدے پئے، مرشد کے ساتھ آپ بھی آئیں۔ اچھا، دیکھا پھر سلمان چوہدری، میں کتنا ہینڈسم ہوں۔ اوئے ہوئے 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 ہوئے، حافظ کیا کہنے بھائی، تہاڈے کیا کہنے۔ ہینڈسم تے تسی ہو، ہو دا کی مطلب؟ اچھا، چوہدری سلمان آکھدے پئے، فیاض بھائی، چاروں دن یار بات کو آپ سنیں کیسے، آپ سنائیں کہ چھوڑو اس بات کو، آپ سنائیں کیسے ہیں؟ ایہہ جناب، ایہہ پچھدے پئے نیں۔ اچھا جناب، الحمدللہ، شکر الحمدللہ بھائی، میں ٹھیک ہوں۔ اللہ، آپ سنائیں، آپ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ لک لک کے ساڈی گل سندی پئی ہے۔ کوئی آدھا ولدا دیو، تسی ساڈے وچوں سمجھدار ہو۔ اور جیہڑا تسی جملہ آکھیا نا، اس تے شعر اک حافظ نے بھیجیا کہ ٹانگے دیاں گدیاں نی، مار کے پچھنا اے سٹاں کتھے کتھے لگیاں نیں۔ بھائی، کمال نہیں کر دتا حافظ نے؟ حافظ تے شعر و شاعری تے اتے رہیا، اتنا زخمی ہویا۔ جناب فیاض عطاری صاحب، الحمدللہ سلمان بھائی۔ جی جی، آپ بہت ہینڈسم ہیں۔ بالکل جی، ہینڈسم ہیں، ہینڈسم۔ سلمان چوہدری، آپ مجھ سے زیادہ ہینڈسم، کیوٹ ہیں۔ اوئے ہوئے، تعریفاں ہیں۔ سانوں وی کوئی سوہنا آکھ لوو۔ او ٹھیک حافظ، اچھا۔ او thank you, thank you حافظ بھائی، thank you. Pritam کمبوج آکھدے پئے، سلمان جی، پریتم کمبوج نوں کیوں بھل گئے ہو؟ اوہنوں وی شامل رکھو۔ حافظ ناصر صاحب، گرم تندور ہووے تے دل انکل دور ہووے۔ ہائے، کوئی گرم تندور ہووے تے دل انکل دور ہووے۔ ایہہ ہن کی ہویا جی؟ اچھا جناب، حافظ ناصر، کیوٹ کیوٹ ہینڈسم سلمان چوہدری۔ لایو یار حوالے رب دے۔ ہن کی ہو گیا جی؟ ہن کی ہو گیا جی؟ شعر میں پنج ست پڑھوں گا۔ ایک بات ہے، میں نے اب ناراض ہو جانا ہے کبھی بھی، آپ سب میں سے مجھے ہینڈسم نہیں کہا۔ ہڈو ایں چا کرو، تسی ہینڈسم ہو، تسی ماشاءاللہ بہت کیوٹ ہو، بہت پیارے ہو اور بہت تسی اچھے ہو۔ ہن تہانوں ایتھے ناراضگی، ہن ناراضگی بندی ہے تے فیر مہربانی تہاڈا۔ جانا نہیں اینڈ تک۔ حافظ ناصر، پریتم کمبوج، لو you. آہا ہا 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 ہا۔ حافظ ناصر، کیا بات۔ حافظ ناصر جناب مینوں آکھیا ہے کہ تسی میرے نال جاؤ، تہانوں ناشتہ کروانا ہے ساہیوال شہر دا، کوئی پاویاں دا ناشتہ دسی جاندا۔ اج صبح تاں اسی نہیں جانا، پرسوں اسی جانا، اوتھوں دا ولاگ وی اسی بنا کے لاواں گے۔ حافظ نال فیر کافی ساریاں گلاں ہون گیاں۔ مرشد، بات ہو گئی، اب میں جاؤں؟ جی تسی جا سکدے ہو جی، تسی اگر جانا چاہ رہے ہو تاں ساڈا کوئی، تسی ہن مطلب کوئی ایہہ تے نہیں نا، تہانوں اسی بنھ کے تے نہیں نا بٹھا سکدے براڈ تے۔ تسی مطلب حاضری لواونی ہوندے ہو تو تسی لوا لئی اے، تسی جا سکدے ہو، کوئی ایسی گل نہیں، پکی بات ہے جی۔ فیاض عطاری صاحب، آپ کے ساتھ پیار ہو گیا ہے بھائی صاحب۔ اچھا جی، پیار اللہ پاک سلامت رکھے۔ ہماری بھائی جان، فیاض عطاری صاحب گلاب کے پھول جیسے ہیں۔ لو جی، میں آکھدا پھلاں دے سردار نیں شوکت بھٹی صاحب۔ تسی صرف پھل تے گل اٹکا دتی، میں نا پھلاں دے سردار نیں۔ حافظ ناصر کا نام رکھنا ہے منا بھائی، منا بھائی۔ اچھا، عباس بھٹی، بے حد شکریہ تہاڈا۔ عطاری صاحب چنبیلی کے پھول سے بھی زیادہ خوب۔ مڑ اوہ گل، میں پیا آکھنا بھئی عطاری صاحب جیہڑے نیں، ایہہ پھلاں دے سردار نیں۔ ہاں جی، ایہہ پھلاں دے وچ کھڑے ہو جاون تے پھلاں دا جیہڑا کلر ہے نا، مدھم ہو جاندا ہے۔ ہاں جی، پریتم کمبوج، ہمیں کون ہینڈسم بولے گا؟ پریتم کمبوج جناب اک ساڈے بہادر شیر جوان تے جناب اک خوبصورت انسان ساڈے پریتم کمبوج جناب ہے نیں۔ سانوں پریتم کمبوج دی وجہ توں انڈیا ولوں ٹھنڈیاں ہواواں آؤندیاں نیں، اوہدیاں خوبصورتیاں دی مہکاں ساڈے تیکر پہنچ گئیاں نیں جناب۔ پریتم کمبوج اتنے خوبصورت نیں۔ آپ تو گلاب ہیں، روڈ گلاب فیاض بھائی، بس صرف گلاب۔ کوئی باجی صغریٰ بتول نوں وی سوہنا آکھ لوو، سارے تسی اک دوسرے نوں آکھنا شروع کر دتا۔ حافظ ناصر صاحب، وائٹ ایز the watch مینار پاکستان۔ اچھا، what is the watch مینار پاکستان؟ ماشاءاللہ جی ماشاءاللہ، آپ بہت پیارے بھائی ہو، ہینڈسم ہو، خوبصورت ہو، خوبصورت پرسنالٹی ہے آپ کی۔ بے حد شکریہ محترمہ، میری پیاری بہن، تسی ماشاءاللہ بہت خوبصورت ہو، سگھڑ ہو، سیانیاں ہو، عقل مند ہو اور بہت ہی میری لاڈلی بہن ہو۔ حافظ بھائی کی حکومت کو اگر پتہ چل گیا نا کہ حافظ بھائی براڈ پہ آئی لو you کہہ رہے ہیں، انجام دا فیر حافظ نوں خود ہی پتہ ہے۔ سلمان چودھری، میلاد میلہ ہو گیا نہیں، آپ جا رہے ہیں۔ اچھا پریتم، ہم نے تو آپ کی مونچھوں کی اتنی تعریف کی ہے۔ اچھا، مچھاں دی واقعی ہے نہیں، گبھرو دی مچھ ہی تاں ہوندی۔ سچی گل ہے۔ پریتم، چودھری سلمان جی نہیں جانا ہے۔ چودھری سلمان نوں کوئی کم ہووے گا۔ عطاری صاحب، نواں کٹا کھول کھڑے نیں۔ اوہ کیویں جی؟ نواں کٹا کیہڑا کھل گیا؟ برو، آپ بھی بیوٹیفل ہو۔ چودھری سلمان آکھدے پئے نیں جناب۔ جناب عباس بھٹی آکھدے پئے نیں، حافظ ناصر، what is the watch مینار پاکستان؟ کی پتہ نہیں آکھی جاندے ہو۔ باجی صغریٰ بتول زندہ باد، زندہ باد۔ بالکل جی، زندہ باد۔ حافظ بھائی، پہلے والا کٹا بندھا ہے تو میں بھی کٹا کھول دیا۔ اچھا، آپی جی شہزادی ہیں، آپی شہزادی ہیں، بالکل جی، آپی شہزادی ہیں۔ اور عباس بھائی، نوازش ہوگی۔ بھائی جان، سب کے چھیڑ چھاڑ میں ملوث ہیں حافظ ناصر اور آپ محمد علی بھائی دونوں۔ اچھا، اچھا، اسی جناب ساڈے تے اس طریقے نہ کرو، میں تہاڈے میسج پڑھ رہیا۔ میں چھیڑ چھاڑ کر، میں تو کوئی اضافی گل ہی نہیں کیتی۔ عباس بھٹی، اگر حکومت کو پتہ چل گیا کہ افند ناصر براڈ پہ آتے ہیں تو حکومت نے افضل ناصر سے استعفیٰ طلب کر لینا۔ اللہ معاف کرے، اس طریقے کیوں آکھ رہے ہو؟ سلمان جی، سلمان جی جائیں، ہم پریتم کمبوج، شوکت بھٹی مرضی ہے، حکومت حکومت کہہ رہے ہیں۔ اچھا جناب، اچھا جناب، بالکل۔ آپاں دو چار شعر پیش کرنا، تسی اس تے داد دینی اور ڈھیر ساری دینی جناب۔ دو چار شعر میرے، میرا دل وی خوش ہو جائے گا۔ عباس بھائی، آپ ہیرو ہیں براڈ کے۔ ایڈے ایڈے خطاب۔ ہم حافظ بھائی کے ساتھ ہیں۔ بھائی جان، آپ براڈ کے صدر ہیں اور جو حافظ ناصر صاحب ہیں نا، حافظ ناصر صاحب، وہ چیف سیکرٹری ہیں، تو ابھی ہم کیا کریں گے؟ آپ ایک جناب، میں چوکیدار ہاں، مینوں وی تے کوئی، میں وی تے تہانوں بیٹھا ہی ہاں نا، تہاڈا پہرا دے ہی رہیا۔ تسی سارے جناب براڈ دے صدر ہو، میرے واسطے تو تسی معزز ہو۔ سیکرٹری ہے تو ابھی ہم کیا کریں کہ آپ ایک کو خوبصورت کہیں گے اور دوسرا ناراض ہو جاتا ہے۔ اچھا، شوکت بھٹی سچا۔ اچھا، آپ کو نام ہیرو ہے۔ اچھا، حافظ بھائی کمنٹ پڑھیں۔ سلمان چوہدری، علاؤالدین خلجی صاحب، انج نہ یار اڈاری مار، سوکھا نہیں اے جانا پار، اور کیڈا سوہنا لگدا اے تیرے گل پھلاں دا ہار، اور میرا سب کجھ تیرے لئی، توں وی تے کجھ میتھوں وار۔ میرا سب کجھ تیرے لئی، توں وی تاں کجھ میتھوں وار۔ اور چمکن تارے راتاں وچ، چیتے آندی جد اک غار، چیتے آندی جد اک غار۔ ہماری نظروں میں تو سب ایک جیسے ہی ہیں، صدر بھی اور سیکرٹری بھی، دونوں ایک جیسے ہی ہوں۔ اچھا، بالکل جناب، ساڈے لئی وی من سلویٰ جنتاں وچوں رب اتار، اور تیری اکھ نشیلی اے، مل سکدی اے یار ادھار؟ تیری اکھ نشیلی اے، مل سکدی اے یار ادھار؟ تینوں کجھ وی یاد نہیں، بھل گئے سارے قول قرار۔ تینوں کجھ وی یاد نہیں۔ حافظ ناصر صاحب، داد دیون دا بے حد شکریہ۔ حافظ بھائی، واہ جی واہ، داد دیون دا بے حد شکریہ۔ جناب فیاض عطاری صاحب، تہاڈا بے حد شکریہ۔ چوہدری سلمان، حافظ بھائی کیا کہہ رہے ہیں جی؟ حافظ بھائی کی آکھ رہے نیں تہانوں، تسی پڑھ رہے ہو، کی آکھ رہے ہو؟ سلمان چوہدری نس گیا۔ نہیں جی، ایتھے ہی ہے۔ کر کے سانوں انج بے وس۔ واہ، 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 واہ۔ عباس بھٹی صاحب، داد دیون دا بے حد شکریہ۔ کر کے سانوں انج بے وس، کی ملیا ہے تینوں دس؟ کر کے سانوں انج بے وس، کی ملیا ہے تینوں دس؟ اک واری تے سانوں ویکھ، اک واری تے ہس کے، اک واری تے ویکھ کے ہس۔ اک واری تے سانوں ویکھ، اک واری تے ویکھ کے ہس۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، کمال ہو گیا، تسی مینوں داد دے دتی۔ اک واری تے سانوں ویکھ، اک واری تے ویکھ کے ہس، ایتھے نہیں ہن جی لگدا، چل بندیا ہن ایتھوں نس۔ ایتھے نہیں ہن جی لگدا، چل بندیا چل ایتھوں نس۔ اور جد نظراں توں گر جاوے، جد نظراں توں گر جاوے، پہلے جیہی نہیں رہندی چس۔ جد نظراں توں گر جاوے، پہلے جیہی نہیں رہندی چس۔ حافظ ناصر کمال، فیاض عطاری صاحب، بے حد شکریہ، تسی داد عطا کر رہے ہو جناب، بے حد شکریہ۔ اور مالی دا دل پاک نہیں، تاں پھلاں چوں مکیا رس۔ ولاگ سینڈ نہیں کیا؟ کراں گا جی، کراں گا۔ مالی دا دل پاک نہیں، تاں پھلاں چوں مکیا رس۔ اور اج تے اپنا روپ وکھا، مک جاوے اکھاں دی تس۔ اج تے اپنا روپ وکھا، مک جاوے اکھاں دی تس۔ اور کی لینا ہے؟ ہن میں اگر ادھروں کدھر لگ، اوتھے ہیٹھوں لگ گئی، آرام نال جتی لاہ کے۔ آہ اگاں چل۔ جا، کیڈا سوہنا لگدا اے تیرے گل پھلاں دا ہار۔ اچھا۔ مالی دا دل پاک نہیں، تاں پھلاں چوں مکیا رس۔ اج تے اپنا روپ وکھا، مک جاوے اکھاں دی تس۔ اور کٹ لتا جو کٹنا سی، ہجر وچھوڑا بس اوئے بس، ہجر وچھوڑا بس اوئے بس۔ جی بالکل فیاض بھائی۔ اچھا جناب، کی آکھ رہے ہو؟ میں تہاڈے کمنٹ وی شامل کر لواں۔ جناب داد دے رہے نیں حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ سلمان آکھدے پئے نیں کہ مائی ہینڈسم ٹرو ہو جو ناراض ہو جائے گا۔ اچھا، عباس بھٹی آکھدے پئے نیں، بھائی جی واہ، بادشاہ، بادشاہ۔ اچھا، بے حد شکریہ عباس بھٹی، جو وی لکھیا چنگا ہی لکھیا ہوسی۔ چل بندیا، سلمان چوہدری ناصر۔ اچھا، ہم سب براڈ والے ہینڈسم ہیں۔ اچھا، ایویں گل ہے جی۔ جی بالکل فیاض بھائی، بالکل جی، اسی طریقے۔ سلمان چوہدری، مجھے ناراض ہونا نہیں آتا جناب۔ بالکل جی، ناراض کوئی نہیں نے مینوں دسیا۔ بھائی کمنٹ اوپر کے انگلش میں ہے، انگلش مینوں نہیں آندی۔ اچھا جناب حافظ صاحب، بے حد شکریہ تہاڈا۔ اچھا، اچھی بات ہے حافظ بھائی، اچھی بات ہے جی، بے حد شکریہ تہاڈا۔ میں جناب دو چار شعر مزید وی پیش کرنے نیں۔ بھائی آپ کی انگلش کمزور ہے، میں نے لکھا کہ اللہ پاک آپ کو مدینہ منورہ کی باادب حاضری نصیب فرمائے، آمین ثم آمین۔ ابراڈ کے سب لوگ حسین ہیں اور ان سب کے سردار ہیں۔ نہیں جی نہیں، تسی انج تے نہ کرو۔ فیاض عطاری صاحب، تسی ہن ایہہ تاں کی آکھدے پئے ہو کہ مکھن لاون والیاں گلاں کر رہے ہو، اور میں پہلے گریسو گریس ہاں۔ اپنا آپ بچاندے رہے۔ عباس بھائی ہیرو، اپنا آپ بچاندے رہے، نیویں پا نبھاندے رہے، اپنا درد لکویا آپ، آپے لوک ہساندے رہے۔ اپنا درد لکایا آپ، آپے لوک ہساندے رہے۔ اور منزل وی تے لبھنی سی، منزل وی تے لبھنی سی، اکھ نوں خواب وکھاندے رہے۔ منزل وی تے لبھنی سی، اکھ نوں خواب وکھاندے رہے۔ وستی دے وچ چنگے لوک سدھا راہ سکھاندے رہے۔ وستی دے وچ چنگے لوک، وستی دے وچ چنگے لوک سدھا راہ وکھاندے رہے۔ اور دو چار شعر نیں جناب، کر لو برداشت، کچھ نہیں ہوندا۔ لو جی، میں نے تو سچی گل کی ہے۔ اچھا، اوہنے بھاویں تکیا نہیں، دل دا حال سناندے رہے۔ اپنا ہی کام سی، اپنا ہی کام سی یارا، اپنا ہی کام سی یار، ستی اکھ جگاندے رہے۔ سب نوں کول بٹھایا سی، سب دے درد ونڈاندے رہے۔ سب نوں کول بٹھایا سی، سب، کوئی واہ واہ وی آکھو چا یار، سب دا وکھایا سی، سب دا اپنا آپ وکھاندے رہے۔ اچھا جناب، دو چار شعر ہور مزید نیں۔ اور اکھاں دا اوہ تارا لگدا۔ جی ہینڈسم، پریتم کمبوج۔ اکھاں دا اوہ تارا لگدا، جان توں ودھ کے پیارا لگدا۔ ایڈے بھیڑے ویلے اندر ہکو اک سہارا لگدا۔ ایڈے بھیڑے ویلے اندر اکو اک۔ جناب بھائی صاحب محمد علی خضر صاحب جی، بسم اللہ کراں۔ حافظ صاحب کی آکھدے ہو جناب، کوئی گل وی کرسو۔ کمالاں، کمالاں جی، واہ جی واہ، واہ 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 واہ، کمال ہو گیا جی۔ میں آہنا وی تساں داد دی دھک کڈھ دتی جی، بڑی داد تساں عطا کیتی ہے۔ اکھاں دا اوہ تارا لگدا، جان توں ودھ کے پیارا لگدا۔ واہ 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 واہ، کیا بات ہے ناصر صاحب، کیا بات ہے۔ شوکت بھٹی آکھدے پئے نیں، اکھاں دا اوہ تارا لگدا، جان توں ودھ کے پیارا لگدا۔ ایڈے بھیڑے ویلے اندر ہکو ہک سہارا لگدا۔ میں نہیں ہور وڑاویں دینے، میں نہیں ہور وڑاویں دینے، میتھوں نہیں ہن لارا لگدا۔ میں نہیں ہور وڑاویں دینے، میتھوں نہیں ہن لارا لگدا۔ اور اج دے دن وی اوہ نہیں آیا، اج دے دن وی اوہ نہیں آیا، اج دا دن وی بھارا لگدا۔ اج دے دن وی اوہ نہیں آیا۔ میں جناب تہاڈے شامل کردا چلاں، بڑی داد دے رہے نیں شوکت بھٹی صاحب۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں کہ اکھاں دا اوہ تارا لگدا، سانوں جان توں پیارا لگدا۔ اس شعر تے بڑی داد دے رہے نیں، بے حد شکریہ۔ کم بیک، کم بیک ناصر، براڈ کے اوپر آ جائیں، کیمرے کے سامنے آ جائیں۔ جی، اس مینوں ہٹکیا، میں نہیں آنا۔ بھائی، ہم نے آپ کو اتنی داد دی ہے کہ جتنا آپ ناصر صاحب کیمرے کے سامنے آ کے شرماتے ہیں۔ اچھا بھائی، میں نے تو دو کمنٹ کیے ہیں، آپ نے نہیں پڑھے۔ میں جی کیوں نہیں پڑھاں گا تہاڈے کمنٹ، میری محترمہ بہن؟ چوہدری سلمان آکھدے پئے نیں، فیاض نمبر 1۔ جناب شوکت بھٹی صاحب، مہربانی کرو۔ واہ جی واہ، کیا بات ہے، فیاض صاحب آکھدے پئے نیں۔ اکھاں دا او تارا لگدا، مینوں جان توں پیارا لگدا، ایڈے بھیڑے ویلے اندر ہکو ہک سہارا لگدا۔ میں نہیں ہور دلاسے دینے، میتھوں ہن نہیں لارا لگدا۔ اج دے دینہہ وی اوہ نہیں آیا، اج دا دینہہ وی بھارا لگدا۔ اج دے دینہہ وی اوہ نہیں آیا، اج دا دینہہ وی بھارا لگدا۔ اور کشتی وچ فرعون سی بیٹھا، کشتی وچ فرعون سی بیٹھا، کس طرح فیر کنارا لگدا۔ کشتی وچ فرعون سی بیٹھا، کس طرح فیر کنارا لگدا، کس طرح فیر کنارا لگدا۔ اور اکھاں ویکھ کے سمجھ گیا واں، اکھاں ویکھ کے سمجھ گیا واں، جھوٹا فیر اشارہ لگدا۔ اکھاں ویکھ کے سمجھ گیا واں، جھوٹا فیر اشارہ لگدا۔ اور جنے دکھ دتے نیں یارا، جنے دکھ دتے نیں یارا، کجھ نہیں ہور خسارا لگدا، کجھ نہیں ہور خسارا لگدا۔ جناب، آکھدے پئے نیں فیاض بھائی عباس، چوہدری سلمان آکھدے پئے نیں، اپنا اوہناں نے آکھیا اے، واہ جی واہ۔ فیاض عطاری صاحب نیں، ناصر بھائی آکھدے پئے نیں، علاؤالدین غلطی صاحب۔ اچھا جناب، چوہدری سلمان آکھدے پئے نیں، فیاض بھائی عباس احسان دونوں بھائی ہیں۔ بالکل جی، دونوں بھائی ہیں۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی جان بہت ٹائم ہو گیا حافظ ناصر کو لائیو نہیں دیکھا۔ جی تسی ولاگ وچ ویکھو گے۔ جی جی چاہت، جی جی چاہت۔ ہائے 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 ہائے۔ جی جی چاہت، چاہت۔ فتح علی خان صاحب تہانوں بڑے ادب نال بلا رہے نیں۔ تساں آکھیا جی علاؤالدین خلجی، تے اوہناں نے اگوں آکھیا جی جی چاہت جی۔ حافظ بھائی کی حکومت کو میں نے سلام کیا، ہر حافظ بھائی نے کوئی جواب نہیں دیا۔ اچھا جی، تسی اپنے تیکر گل محدود رکھو۔ جی جی، سلمان چوہدری صاحب دونوں بھائی ہیں۔ کم بیک، کم بیک حافظ ناصر صاحب، واہ جی واہ۔ اوکے جی، کمالاں جی۔ لو جی، داد وی آ گئی۔ پریتم کمبوج، ہم آن ہو ہیں جی، سلمان جی، ہم نو او ہیں جی۔ کی آکھدے پئے؟ مزے، مزے۔ کی آکھدے پئے او جناب؟ پریتم کمبوج کی آکھدے پئے؟ اوہدی وی کوئی سنو۔ مینوں کد جہان دا دکھ ہے، مینوں کد جہان دا دکھ ہے، بھکھے ڈھڈ انسان دا دکھ ہے۔ مینوں کد جہان دا دکھ ہے، بھکھے ڈھڈ انسان دا دکھ ہے۔ میلے وچ گواچے ہوئے مینوں اس مہمان دا دکھ ہے۔ میلے وچ گواچے ہوئے مینوں اس۔ ناصر صاحب، ابھی آج تو مزہ دوبالا ہو جائے گا۔ شوکت بھٹی آکھدے پئے نیں۔ اور عباس بھٹی نے آکھیا، ہم کو تو حافظ ناصر سے چاہت بھی ہے، پیار بھی ہے۔ وچے وچے چاہت دا وی ٹچ تساں لازمی دینا اے۔ فیاض عطاری صاحب، نہیں نہیں پریتم، آپ تو انڈیا کے ہیرو ہو۔ جی بالکل جی، تسی ہیرو ہو۔ اور پریتم کمبوج اچھے بندے نیں۔ برو، آپ بیوٹیفل ہو۔ جی کرو تعریف تھوڑی جیہی اوہدی وی کرو تعریف، کی ہو جاندا اے؟ پریتم کمبوج دی تعریف تھوڑی کرو گے، اوہ وی اپنی فیملی the بندہ وے، ایہہ یوٹیوب فیملی اک حصہ اے فیملی the. مینوں کد جہان دا دکھ، مینوں کد جہان دا دکھ، بھکھے ڈھڈ انسان دا دکھ، اور میلے وچ گواچے ہوئے مینوں اس مہمان دا دکھ۔ رب دی تھاویں رب سداون، رب دی تھاویں رب سداون، قہر بھرے آسمان دا دکھ، قہر بھرے آسمان دا دکھ۔ جناب آکھدے پئے نیں حافظ ناصر بھائی، سلمان چوہدری، میں ریئل میں بھی گیم کھیلتا ہوں، پب جی۔ اچھا، ہم جائیں تو جائیں کہاں؟ عباس بھٹی آکھدے پئے نیں، اگر ہم چاہت کا نام لیں تو نام نہ لیں تو حافظ ناصر براڈ پہ احتجاج کرتا ہے۔ اچھا، عباس بھٹی، تسی کھل کھلا کے چاہت دا نام لوو جناب، ویری گڈ۔ واہ جی واہ۔ عباس صاحب، تھوڑا جیہا میرا اک شعر وی سن لو، ضائع نہ ہو جاوے۔ آکھدے نیں کہ جیہڑے شعر ہوندے نیں، ایہہ اولاد ہوندی اے جناب، اور ایہہ جیہدی اولاد اے، اوہنوں اگر پتہ چل جاوے نا کہ میرے شعر اس طریقے پڑھے جا رہے نیں، تے بڑا ناراض ہووے۔ انڈیا کی ایشوریہ رائے بچن بھی۔ مینوں کد جہان دا دکھ، مینوں کد جہان دا دکھ اے، بھکھے ڈھڈ انسان دا دکھ اے، میلے وچ گواچے ہوئے مینوں اس مہمان دا دکھ اے۔ رب دی تھاویں رب سداون، قہر بھرے آسمان دا دکھ اے۔ اور نفرت دے طوفاناں اندر نکی جہی اس جان دا دکھ ہے۔ نفرت دے طوفاناں اندر نکی جہی اس جان دا دکھ ہے۔ اور گڈیاں پٹولے والی دھی دے، گڈیاں پٹولے والی دھی دے مٹی ہوئے ارمان دا دکھ ہے۔ گڈیاں پٹولے والی دھی دے مٹی ہوئے ارمان دا دکھ ہے۔ اپنی ڈار توں وچھڑن والے، اپنی ڈار توں وچھڑن والے ہر پکھو حیوان دا دکھ ہے۔ اپنی ڈار توں وچھڑن والے پکھو حیوان دا دکھ ہے۔ جیہڑی اوہدے بولاں، مینوں اس کرپان دا دکھ ہے۔ جیہڑی اوہدے بولاں ماری، مینوں اس کرپان دا دکھ ہے۔ اور مینوں کد جہان دا دکھ ہے، بھکھے ڈھڈ انسان دا دکھ ہے، بھکھے ڈھڈ انسان دا دکھ ہے۔ بے حد شکریہ جناب، کمالاں ہو گئیاں۔ ویری گڈ سلمان چوہدری صاحب، تسی داد عطا کر رہے ہو۔ پریتم کمبوج کتھے چلا گیا ہے بھائی؟ ناراض تے نہیں ہو گیا ہے؟ کہ ربا دیویں رزق حلال۔ ربا جی، نہیں فیاض جی، کوئی جاؤ بھائی، کرنے والا بھائی ہے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ نہیں فیاض جی، کوئی جیو بھائی کرنے والا بھی ہے، بھائی ہے۔ اچھا جی، بے حد شکریہ پریتم کمبوج، تسی جناب ساڈے ویر ہو اور بڑی خوشی ہوئی جدوں تسی سانوں کال کردے ہو اور براڈ تے آ کے ساڈا مان تران ودھیندے ہو۔ لیکن دو چار شعر سنو نا، میرا دل بڑا کردا پیا یقین کر شعر پڑھن تے اور تہاڈے کول داد وصول کرن تے۔ پریتم کمبوج جناب جی، ہینڈسم دونوں دوست ہیں حافظ ناصر مرشد۔ جی جی، بسم اللہ کراں جی۔ چوہدری سلمان، حافظ ناصر گلوکار عاطف اسلم جیسے لگتے ہیں۔ اچھا، ہڈو ایں چا کرو۔ شوکت بھٹی، واہ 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 واہ، کمالاں ہو گئیاں جی، بڑا۔ ربا دیویں رزق حلال، ہکو روٹی تے تھوڑی دال۔ اک روٹی تے تھوڑی دال۔ ربا دیویں رزق حلال، اک روٹی تے تھوڑی دال۔ کجھ دن سفر حیاتی دا، کی کرنا اے بہتا مال۔ کجھ دن سفر حیاتی دا، ہمیں بھول نہ جانا، ہم جا رہے ہیں مرشد۔ بالکل جی، تسی اجازت ہے، تسی اگر جانا چاہ رہے ہو تے تسی جاؤ۔ تہانوں جی آیاں نوں آکھنے آں، فیر اک واری خوش آمدید آکھنے آں۔ ٹھیک ہے، اوکے ہو گیا۔ اگر ضروری کم ہے تے تسی جا سکدے ہو۔ براڈ تے کوئی ضروری نہیں ہے، کم تہاڈے ضروری نیں۔ اللہ پاک تہاڈے کاروبار وچ برکتاں پاوے۔ اور تسی صدر سلمان چوہدری عارف لوہار ورگا لگتا ہے۔ اچھا، ربا دیویں رزق حلال، اک روٹی تے تھوڑی دال۔ اک روٹی تے تھوڑی دال، کجھ دن سفر حیاتی دا، کی کرنا ہے بہتا مال۔ ساہ جنے وی لمے ہوون، دن مہینے یا کجھ سال۔ ساہ جنے وی لمے ہوون۔ تسی میری کائی وی نہیں سندے پئے او، تسی آپس دے وچ میاں کرنی ہے تے میں شعر پڑھی جانے نیں۔ سلمان بھائی، آپ بھولنے والے ہیں کیا؟ جناب مرشد، آپ بھول بھی گئے۔ جی، کیویں میں بھل گیا جی؟ جی، بتائیں بھی تھا کہ آپ کو وجہ۔ جی بالکل جی، مینوں پتہ ہے جی، تسی تاں کر کے میں تہانوں کہہ رہیا کہ تسی جاؤ اور تسی اپنا کم کرو۔ بالکل جی، مینوں وجہ دا پتہ ہے۔ بالکل جی، بالکل۔ بھائی، میں تھوڑی دیر تک آؤں گی، میں کچن میں ہوں، موبائل کی بیٹری ختم ہو گئی ہے، میں چارج پہ لگانے جا رہی ہوں۔ بالکل جی، بالکل جی، تسی چارج تے موبائل لگا دیو میری پیاری بہن، اور تہاڈا ضروری ہے۔ عباس بھٹی، حافظ ناصر صاحب، جس کو محبت ہو نا، وہ محبت کو محبت لکھتا ہے، ایسے جیسے پانی سے پانی میں پانی لکھ لو۔ جناب پریتم کمبوج آکھدے پئے نیں، فیاض جی ضرور، ضرور کریں، ویہلے ہیں جی، ویہلے ہیں جی۔ جناب، بالکل جی، میں وی چلے جانا جناب، تہاڈا جاون تے موڈ ہے تے میں وی چلے جاواں گا، میرا کیہڑا ایتھے کی ہے۔ بھائی جان، سب کو محبت حافظ ناصر کے ساتھ ہے۔ نہیں جی، ساریاں نال ہی محبت ہے، تسی سارے ساڈے جناب محترم ہو۔ سلمان چوہدری کی حکومت ہے کیا؟ بالکل جی، حکومت ہے اوہدی، بالکل۔ اور حکومت توں جیہڑا باغی ہوندا نا، جیہڑا بغاوت کر جاوے، حکومت جیہڑا اوہنوں، اوہدے تے قانون نافذ کرن والے ادارے وی ہن اوہناں دے۔ صرف حکومت نہیں، قانون نافذ کرن والے ادارے وی ہن۔ اچھا جی، ایہہ بائے سب بروٹھ والوں کو۔ اوکے جی، سلمان چوہدری۔ سلمان چوہدری کی حکومت ہے انہاں دی جی؟ حکومت وی ہے تے قانون نافذ کرن والے ادارے وی ہن، جنہاں نوں انہاں نوں ٹیکس وی دینا پوندا ہے روزانہ۔ عباس بھٹی، بے حد شکریہ۔ ہم تو حافظ ناصر سے ایسے محبت کرتے ہیں جیسے ایک ماں اپنے بیٹے سے کرتی ہے۔ یار عباس بھٹی، تیری وکھری گل ہوندی۔ اچھا جناب جی، ہے حافظ بھائی، بچے بھی ہیں۔ اوہ تے میں آکھیا جی بچیاں دا ناں ہی لیا کہ قانون نافذ کرن والے ادارے۔ آپ کہاں جا رہے ہیں؟ ابھی براڈ بند نہیں کرنی۔ بھائی جان، جو حافظ ناصر ہے نا، وہ ایسے کرینہہ ورگے ہیں۔ کس واسطے؟ ایس کریم ورگے ہیں جناب، آکھدے پئے نیں شوکت بھٹی۔ بھائی صاحب، میری ماں نے یہ سب دی ماں، میری ماں تے سب دی ماں۔ اچھا جی، بالکل اسے طریقے۔ سلیمان برو، جانا ہے جی؟ بالکل جی، انہاں نے جانا ہے۔ پریتم کمبوج، انہاں نے جانا ہے، انہاں نوں بڑا ضروری کم ہے، اس واسطے انہاں نے جانا چاہیے۔ سلمان برو، گھر مہمان آ رہے ہیں۔ بالکل جی، انہاں نے مینوں دسیا سی واٹس ایپ تے کہ رات نوں میں آواں براڈ تے ضرور، لیکن مہمان آنے نیں، جیہدی وجہ نال فیر مینوں جلدی جانا وی پونا ہے۔ تے میں سمجھنا کہ بالکل جی انہاں نوں جانا چاہیدا، کیونکہ مہمان پہلے نیں اور باقی دے معاملات بعد وچ نیں۔ حافظ ناصر تو ایسے لگتے ہیں جیسے وہ گاؤں میں کلفیوں والا کہتا ہے کہ کلفی کھوئے ملائی دی، سب کو کھانی چاہیے۔ کلفی کھوئے ملائی دی تے سب نوں کھانی چاہیدی۔ عباس بھٹی آکھدے پئے نیں کہ ایہہ اس طریقے دے نیں، کلفی کھوئے ملائی دی تے کوئی ہماری بھی سن لے جی۔ تہاڈی سن رہے ہاں جی، تسی کوئی کرو گے تے تہاڈی سناں گے نا۔ جو تسی کوئی کرو گے وی تے نہیں، تہاڈی فیر کیویں سنی جائے گی؟ چوہدری سلمان، سب دی ماں آ گئی اے تے سب کجھ کر تباہ گئی اے۔ اچھا جی، شوکت بھٹی، بے حد شکریہ۔ جی فیاض بھائی، میں جی، میں وی بند کرن لگا 1 گھنٹے دی۔ ویکھ کے ظلمت ڈریاں اکھاں، ویکھ کے ظلمت ڈریاں اکھاں، ہنجواں نال نیں بھریاں اکھاں۔ ویکھ کے غربت ڈریاں اکھاں، ہنجواں نال نیں بھریاں اکھاں، اور کمبدے بلھاں دکھ سنایا، فیر جا کدرے ٹھریاں اکھاں۔ کمبدیاں بلھاں دکھ سنایا۔ آپ کو گھر ڈیلی مہمان آتے ہیں؟ سلمان برو جی، انہاں دے مہمان آ رہے نیں۔ مینوں دنے انہاں نے کیتا سی، واٹس ایپ تے میسج دتا سی کہ میرے مہمان آنے نیں، لیکن میں براڈ تے ضرور آواں گا، اور اگر مہمان آ گئے، یس برو، کیونکہ انہاں دے لاہور ہے اوتھے، مطلب پچھوں آبائی گاؤں توں جا رہے نیں نا مہمان۔ شوکت بھائی، گلاس 2 روپے دا تے سب نوں پینا چاہیدا۔ اچھا، اچھا، اچھا۔ ہڈا، ایہہ ہن نواں کیہڑا تساں وی کم وکھا لیا وچ، نواں کوئی گل کرو سر۔ ویکھ کے ظلمت ڈریاں اکھاں، ہنجواں نال نیں بھریاں اکھاں، کمبدے بلھاں دکھ سنایا، جا فیر کدرے ٹھریاں اکھاں۔ کمبدے بلھاں دکھ سنایا، جا فیر کدرے ٹھریاں اکھاں، اور ساون دی برسات دے وانگوں کدی نہ انج سی وریاں اکھاں۔ اوہدے روپ دی اک جھلک نوں، اوہدے روپ دی اک جھلک نوں اک پل وی نہ جریاں اکھاں۔ اوہدے روپ دی اک جھلک نوں اک پل وی نہ جریاں اکھاں، اور عزت غیرت جیکر ہووے، سب کجھ دسن کھریاں اکھاں۔ ظالم لوکی آسے پاسے، مردیاں مردیاں مریاں اکھاں، مردیاں مردیاں مریاں اکھاں۔ جناب خرم شہزاد آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ جی وعلیکم السلام خرم شہزاد صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ حافظ ناصر صاحب، ادھر آؤ، ادھر آؤ، گرم گرم چپ سے گرم۔ اچھا، اچھا۔ عباس بھٹی، کیا بات ہے، گرم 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 گرم۔ حافظ ناصر صاحب، ادھر آؤ، ادھر آؤ، گرم گرم چپ سے گرم گرم چپس۔ اچھا، ایہہ گرم گرم چپس، تساں نواں ہی کوئی چلا لیا اپنا ہی اک۔ خرم شہزاد آکھدے پئے نیں، السلام علیکم۔ السلام بھائی خرم شہزاد صاحب، واہ جی واہ۔ اج تے گھر توں باہر تماشا لگے گا۔ میں جی کمنٹ کریں۔ واہ جی واہ۔ اور میں شعر دو چار پیش کرنا چاہ رہیا ساں، اگر تسی تھوڑے جیہے سیریس ہو کے سن لیندے نا تے آخری شعر آن جی، آخری آخری شعر آن۔ اور اگر تسی سن لیندے تے اک گل میں تہانوں ویسے کر چھڈاں۔ جناب، سب توں کوئی قیمتی گلاں نیں، ہن کدوں دی براڈ رکھے جیہدے تے کیتیاں جاون اور ساریاں لوکاں نوں اوہناں گلاں دے اُتے فیر عمل وی کرنا چاہیدا اے۔ قیمتی گلاں میرے کول کافی ساریاں نیں، لیکن میں تہاڈے میسج لے کے بہہ جانا۔ اور فیر مینوں ایان علی آکھدے پئے نیں، السلام علیکم چاچو جی، کیا حال چال ہیں؟ جائیں ٹھیک ہو؟ محمد ریحان، نعت شریف جی، نعت خوان نیں، محمد ریحان بول رہا ہوں جی۔ محمد ریحان صاحب، میں بالکل خیریت نال آں اور امید ہے کہ تسی وی خیریت نال۔ سو براڈ نوں لائک کر دینا۔ جناب عباس بھٹی آکھدے پئے نیں کہ بھائی، وہ جو آپ نے باتوں والی براڈ ہے نا، وہ ایک دن مقرر کر رہے ہیں، وہ طریقہ اور دن بتا دیں، ٹائم بتا دیں، سب لوگ ایک ساتھ آ جائیں گے اور سن لیں گے۔ وعلیکم السلام ایان علی۔ جناب ریحان ہے جی، نعت خوان ہے، بڑا اچھا نعت خوان ہے۔ اور بے حد شکریہ۔ لائیو لے آؤ یار حوالے رب دے۔ بالکل جی، میں آکھن والا، لے آؤ یار حوالے رب دے۔ آپ خود بہت قیمتی ہیں اور آپ کی باتیں بھی بہت قیمتی ہیں۔ جناب فیاض عطاری صاحب، تہاڈا بے حد شکریہ۔ اور مکیا نہیں اے دل او بندیا، مکیا نہیں اے ول او بندیا، کر اج مٹھی گل او بندیا، کر اج مٹھی گل او بندیا، نفرت والی بستی اندر عشق سنیہے گھل او بندیا۔ اچھا جناب، آپ شوکت بھٹی صاحب، جتنے کہ احباب میری براڈ تے ہو جناب، ساریاں دا بے پناہ شکریہ ہے۔ ہر تھاں ایویں سٹیا نہیں، ہر تھاں۔ ناراض ہو گیا، سلمان چوہدری ناراض ہو گیا جی، ہو سکدا جی ناراض ہو گیا ہووے جناب، ناراضگی والی ویسے گل تاں نہیں کیتی جی۔ یار حوالے حکومت دے، لے آؤ یار حوالے حکومت دے، لے یار حوالے۔ ہر تھاں ایویں سٹیا نہیں، تاہیوں ایہہ دل ٹٹیا نہیں۔ عیب گناں میں لوکاں دے، اپنی میں نوں کٹیا نہیں۔ عیب گناں میں لوکاں دے، اپنی میں نوں کٹیا نہیں۔ لوکاں دے میں ظلم سہے، لوکاں دے میں ظلم سہے، اور چین کسے دا لٹیا نہیں۔ محنت نال بنائے گھر، حق کسے دا کھٹیا نہیں۔ میں راتاں وچ رہنا واں، حالی سورج پھٹیا نہیں۔ میں راتاں وچ رہنا واں، حالی سورج پھٹیا نہیں۔ جناب محترم، تسی میرے نال براڈ تے رہ۔ سلمان برو جی، آپ گئے تو ہم پاکستان میں آپ کو نہیں ملنے آئیں گے برو۔ جناب فیاض عطاری صاحب، واہ جی واہ۔ جناب پاکستان تسی آؤ گے، پورا پاکستان تہاڈا انتظار کر رہیا وے۔ تسی آؤ گے، تہانوں کافی بندیاں نال ملا دینا اے۔ پریتم کمبوج، میں ہوں برو۔ تہانوں پورے پاکستان وچ، تسی جیہڑا سانوں ڈیمانڈ کیتی سی کہ میں رمزی سیانے نوں ملنا اے، تہانوں رمزی سیانے نوں وی اسی ملاواں گے انشاءاللہ تعالیٰ، اور تسی اوہناں نال ویڈیو وی بنا سکو گے۔ حکومت کے سامنے کہنا کہ وہ آپ نے پڑھا تھا کہ واہ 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 واہ، رجب المجرب یوم نجات۔ اچھا جناب، تسی، اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش اور سلامت رکھے، آمین۔ جناب، تسی پریتم کمبوج پاکستان آؤ گے نا، اسی اک اس طریقے the image بھیجاں گے انڈیا نوں کہ سانوں پاکستان دے جیہڑے پنجابیاں نوں چڑھدے پنجاب دے نال کتنی کو محبت ہے، اور اسی جناب تہاڈے نال جناب پوریاں محبتاں ہون گیاں۔ اور تہاڈی ڈیمانڈ سی کہ رمزی سیانے نوں ملنا اے، اسی تہانوں اوہنوں وی ملانا اے۔ میں اج اوہناں کول ٹائم لے لیا، اوہناں نوں فون کیتا سی اور اوہناں نے مینوں کہیا کہ اسی حاضر ہاں جناب، جدوں تسی آؤ۔ میں جناب اوہناں کول وی ٹائم لے لیا، تہانوں اوہدے نال وی ملاواں گے، تہاڈی اوہدے نال ویڈیو وی بنواواں گے۔ شعبان شفاعت کا مہینہ ہے۔ بالکل جناب، شعبان شفاعت دا مہینہ ہے۔ بالکل جناب۔ اور ساڈیاں گلاں باتاں جیہڑیاں نیں، اس رمضان شریف ہے جیہڑی براڈ ہے نا، ایہدا ٹائم بدل دینا اے۔ ایہدا ٹائم سحری دے ٹائم ہونا اے، سحری دے ٹائم اور 4 وجے دن نوں ہونا اے۔ 4 وجے پچھلے ٹائم، یعنی کہ مغرب دی اذان توں، اپنا عصر دی اذان توں بعد۔ اور جیہڑی صبح دی براڈ ہوئے گی، اوہ جناب رمضان ٹرانسمیشن۔ اچھا جی، رمزی ڈیمانڈ کری ہوگی۔ نہیں، اوہ جی ڈیمانڈ نہیں کردا، اوہ میرا بڑا بیلی اے، اوہنے ڈیمانڈ نہیں کرنی کسے قسم دی وی۔ اوہدے نال میری گل بات ہو گئی اور اوہ جناب بالکل تیار اے، ویڈیو بناوے گا ایہدے نال پریتم کمبوج دے۔ واہ جی واہ۔ چانن دے لئی بلدے رہے، تکھی دھپ وی جھلدے رہے۔ ایک بار بات کروا دیں فون پر۔ جی، میں تہاڈی گل وی کروا دیاں گا فون تے۔ صبح تے نہیں ہو سکنی تے، کیونکہ میں صبح تھوڑا جیہا گھر کم کرنا وے، اور فیر میں تہاڈی نا جمعے والے دن، کیونکہ میں جمعے دی جیہڑی ہے نا نماز، اوہ اوتھے ادا کراں گا کمیر محمد پناہ، تے اس دن تہاڈی میں گل کروا دیاں گا پریتم کمبوج، اور ویڈیو کال تے گل کرواواں گا، تہاڈی میں گل کروا دیاں گا لازمی۔ چانن دے لئی بلدے رہے، تکھی دھپ تے جھلدے رہے، ویلے دی اس چال برابر اوکھے سوکھے چلدے رہے۔ لوکی چن نوں چھو آئے، لوکی چن نوں چھو آئے، تیرے جیہے ہتھ ملدے رہے۔ لوکی چن نوں چھو آئے، میرے جیہے ہتھ ملدے رہے۔ لاپرواہی ماریا اے، جھولی وچ سب پلدے رہے۔ لاپرواہی ماریا اے، جھولی وچ سب پلدے رہے۔ اور سانوں چھڈ کے اپنے وی غیراں دے سنگ رلدے رہے۔ سانوں چھڈ کے اپنے وی غیراں دے سنگ رلدے رہے۔ مرشد وہ تو آپ کو دوست ہے، آیا تھا آپ کے پاس۔ بالکل جی، میرے کول آیا سی، اوہ میرا بڑا دوست ہے، کوئی ایسی گل نہیں، نہ کوئی ڈیمانڈ کرے گا۔ اور بھائی صاحب، آپ نے سارے روزے رکھنے؟ بالکل جی، میں سارے روزے الحمدللہ رکھنا۔ فیض طاری صاحب، جیو جیو، کمالاں ہو گئیاں جناب۔ چوہدری سلمان، ویری نائس۔ پریتم کمبوج میرا بھی بیسٹ فرینڈ ہے جی۔ اچھا، تہاڈا وی بیسٹ فرینڈ ہے۔ جی بالکل جناب پریتم کمبوج۔ بھائی جان، ہم نے آپ کو کہا تھا کہ ایک نمبردار کی ویڈیو بنا کے آپ، او نمبردار، میں سد مارنا نا چیتا۔ مینوں سد تے ماریا۔ کون برو؟ نمبردار نوں سد ماری۔ کون برو جی؟ رمزی سیانے دی گل پئے کردے، رمزی سیانے نوں انڈیا چ بڑا ویکھیا جاندا ہے۔ بھائی جان، نمبردار کو بلا لیں۔ بلا لیں بھائی جان، بلا لیں۔ شوکت بھٹی صاحب، اوہ آ رہے نیں۔ ایہہ میں ہن اوہدے بھیجیا منڈے نوں، اوہ آ رہے نیں۔ سلمان چوہدری تو آج ہومیو پیتھی بن گئے ہیں، نہ پوری طرح جاتے ہیں، نہ پوری طرح آتے ہیں۔ بھائی جان آپ، اوہنوں جی نمبردار نوں بخار ہے اور ایہو ایندا حال ہے بھئی سارا دن اوہ کم کردا ہے۔ جمعے والے دن اوہدا ٹائم لگدا، چھٹی ہوندی۔ بہرحال، آپاں وی آخری شعر، اک دو شعر نیں تے اس توں بعد اجازت ہے۔ بھائی جان، آپ کا شکریہ۔ خرم شہزاد صاحب، کس گل تے شکریہ ادا کر رہے ہو جناب؟ ایہہ آخری شعر تسی سن لو، اوکھے سوکھے ہو کے اس توں بعد بند کریں۔ نمبردار سو رہا ہوگا۔ نمبردار جی تھکا ہویا سارا دن اٹاں کٹ کٹ کے۔ تے میں اک دو شعر اگر اجازت دیو تو شامل کر لواں، نہیں تے مڑ میں بعد وچ پڑھ لینا، میں اپنے روح واسطے پڑھنے نیں۔ ساسو کے حکومت کے سامنے، ساسو کے حکومت، جی حکومت دا تہانوں فیر پتہ ہے، حکومت دے جیہڑے قانون نافذ کرن والے ادارے نیں، اوہ وی مڑ شام نوں حرکت وچ آ جاندے نیں۔ جی جی، ہینڈسم، بالکل جی۔ میری اکھ دا پانی ویکھ، حکومت کے سامنے لائے ہو یار حوالے رب دے۔ پریتم کمبوج، رکو جی، میں رکیا ہاں جناب پریتم کمبوج۔ میری اکھ دا پانی ویکھ، رلدی یار جوانی ویکھ، تینوں ویکھ کے لکھنا واں شعراں وچ روانی ویکھ۔ حکومت کے سامنے اللہ وارث۔ اچھا، تینوں ویکھ کے ہسنا واں شعراں وچ، تینوں ویکھ کے لکھنا واں شعراں وچ روانی ویکھ، توں وی اک دن منے گا، ٹھہر میری قربانی ویکھ۔ توں وی اک دن منے گا، ٹھہر میری قربانی ویکھ۔ اور سدھراں فیر نہیں گم ہوئیاں، سدھراں فیر نے گم ہوئیاں، کوئی تے یار نشانی ویکھ۔ حکومت سب کی بالکل جی، بالکل ایویں ہی۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، نہیں یار، رک جاؤ، جلدی کیا ہے۔ واہ جی واہ۔ پریتم کمبوج صاحب، میں تاں رک جانا، مینوں ڈر لگدا پیا تسی خبرے رکدے ہو کہ تسی خبرے۔ بھائی جان، کل ہمیں بتا دینا کہ حافظ ناصر بالکل ٹھیک ہے نا، ہم تو حکومت کے حوالے کر کے جا رہے ہیں۔ اچھا، اللہ دے حوالے نہ کریا شوکت بھٹی۔ میری حکومت خطرناک نہیں ہے، بھولی بھالی سی ہے جی۔ واہ جی واہ، چوہدری سلمان، بے حد شکریہ۔ عباس بھٹی، واہ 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 واہ۔ جناب، تھوڑے جیہے شعر پڑھن دیو نا، تھوڑا جیہا روح بندا پیا۔ کہ میری اکھ دا پانی ویکھ، رلدی یار جوانی ویکھ، اور تینوں ویکھ کے لکھنا واں شعراں وچ روانی ویکھ۔ ہومیوپیتھک صاحب، واہ، واہ، واہ۔ اچھا جی، کی آکھدے پئے نیں؟ خوش قسمت ہیں فیاض بھائی۔ بالکل جی، خوش قسمت بندہ ہے فیاض بھائی۔ ہائے ہائے، مزے کمال آ۔ تسی جناب نہ سنسو نا دو چار شعر۔ سب کجھ اپنا کھو سکدا ہے، حکومت کے سامنے لائے ہو یار حوالے رب دے۔ اچھا، پریتم کمبوج، ہم ہیں جی پوری رات جاگتے ہیں۔ اچھا جناب پریتم کمبوج صاحب، تہاڈی محبتاں نوں میں سلیوٹ پیش کرنا۔ ویری گڈ، ویری نائس، اچھا نام ہے۔ کیندا اچھا نام ہے؟ بھائی جان، سب براڈ والے مجھے کہنا کہ میں شیر ہوں اور دلیر ہوں، کہ میں تو مجھ سے کبھی بھی نہیں ڈرتا ہوں۔ جناب عباس صاحب، تسی شیر ہو، دلیر ہو، تسی کدی کسے کولوں نہیں ڈردے۔ تہاڈی حکومت ہے جے کوئی نہیں، جدوں تسی حکومت نوں جوائن کیتا تے اس توں بعد پھر پچھاں گے۔ جناب شوکت بھٹی صاحب آکھدے، بھائی جان، آپ حافظ ناصر کو مروائیں گے، چار بار آپ وہ کہہ چکے ہیں لائیو، لائے ہو یار حوالے رب دے۔ بالکل جی، میں بند کرن لگا۔ عباس بھائی، چوہدری سلمان آکھدے پئے نیں۔ جناب سلمان چوہدری، کیسے مزاج ہیں آپ کے؟ جناب سنگل بندے مزے، مزے، عباس بھائی مزے کرو۔ عباس بھائی، آپ فکر نہ کریں، آپ ہم سب سے زیادہ اپنی حکومت سے ڈریں گے۔ اسے طریقے گل ہے۔ اچھا، ہم حافظ بھائی، بہرحال ہن تہاڈے میں میسج شامل کر لئے نیں، ہن تسی میری وی کجھ سن لوو تے فیر آپاں بند کرنے آں۔ میری ایہہ شاعری دا جناب، مینوں شاعری دا شوق ہے، بعد وچ مینوں فیر پڑھنی پونی۔ ہن اوہ سنگی یار کدوں نیں، ہن اوہ سنگی یار کدوں نیں، پہلے ورگے پیار کدوں نیں۔ ہن اوہ سنگی یار کدوں نیں، پہلے ورگے پیار کدوں نیں، عزت دے لئی سر دی بازی لاون لئی تیار کدوں نیں۔ عزت دے لئی سر دی بازی لاون لئی تیار کدوں نیں۔ اپنی ہر شے ناویں لا لے، لوکاں تے اعتبار کدوں نیں۔ اپنی ہر شے ناویں لا لے، لوکاں تے اعتبار کدوں نیں۔ ہر کوئی غرضاں چکی پھردا، ہر کوئی غرضاں چکی پھردا، پہلے جیہے اقرار کدوں نیں۔ اپنی پگ ہی ویچ کے آندے، اپنی پگ ہی ویچ کے آؤندے، اج کل اوہ سردار کدوں نیں۔ اپنی پگ ہی ویچ کے آؤندے، اج کل اوہ سردار کدوں نیں۔ اور اچے ہون دی کوشش کردے، اچے ہون دی کوشش کردے، عزت کھون دی کوشش کردے۔ عشق دے کھلے بوہے نوں ایہہ ویکھو ڈھاہن دی کوشش کردے۔ پانی وچ لون ملا کے پھٹ نوں دھون دی کوشش کردے۔ پانی دے وچ لون ملا کے پھٹ دھوون دی کوشش کردے۔ اجڑ جاندے نیں اوہ جیہڑے نفرت بوون دی کوشش کردے، نفرت بوون دی کوشش کردے۔ میرے جنے یار سی اج کل دور کھلون دی کوشش کردے۔ میرے جنے یار سی اج کل دور کھلون دی کوشش کردے۔ اور بالکل آخری کہ ہوئیاں انج خطاواں نیں، ودھیاں ہور سزاواں نیں۔ رخ اُدھر ہی موڑ لیا جیہڑی سمت ہواواں نیں۔ راہ وچ سجن چھڈ گئے نیں، سنجیاں ہوئیاں راہواں نیں۔ اور دیوے وانگوں بلدے آں، دیوے وانگوں بلدے آں، پھردیاں نال دعاواں نیں۔ ربا مینوں چھڈیں نہ، ربا مینوں چھڈیں نہ، چار چفیر بلاواں نیں۔ ربا مینوں چھڈیں نہ، چار چفیر بلاواں نیں۔ ہمارے لیے بھی کچھ شعر سنا دیں۔ جی بھائی جان، حافظ ناصر کی آخری گھڑیاں چل رہی ہیں۔ شوکت بھٹی، بھائی جان، خوب تیاری کر لو پرسوں کے مشاعرے کے لیے۔ جی میں اوہ تیاری کروں ہاں سو، لیکن تساں کرن نہیں دتی مینوں۔ دو چار شعر پڑھ دینا، تسی اس تے داد دیو آ یا نہ دیو آ، پتہ مینوں چل جاوے آ کہ کیہڑے شعر سن کے تے جناب مینوں داد دے رہے نیں اور کیہڑے شعر انہاں نوں اچھے لگ رہے نیں۔ تسی میری اصلاح کردے تے جناب مینوں فیر پتہ چل جاندا کہ کیہڑے شعر مینوں اوتھے جا کے پڑھنے چاہیدے نیں۔ ایہہ جناب، میں تہانوں ایہہ سناون دا، خیر ہووے خیر، بالکل جی، تہانوں ایہہ سناون دا میرا مقصد ایہہ ہی آ۔ ہاں جی، تسی میرے شعر ہی نہیں سنے، آپاں آپس دیاں گلاں لگے رہے۔ بہرحال تہاڈیاں وی تے سننیاں نیں۔ سب کجھ اپنا کھو سکدا اے، اوہدے ورگا ہو سکدا اے؟ ساڈے لئی جیویں سوہنا رویا، انج بھلا کوئی رو سکدا اے؟ دنیا دی اس کھیتی اندر نیک عمل وی بو سکدا اے۔ جو دھرتی دے دکھ ونڈاوے، مٹھی نیندر سوں سکدا اے۔ تیرا میرا جیہڑا رب اے، سب خطاواں دھو سکدا اے۔ اجازت دیو جناب، ان شاء اللہ تعالیٰ بہت اچھا ہو گیا، سب اشعار کمال تھے۔ ایہہ جناب تسی نا جدوں وی کسے دی کرنی، تعریف کرنی، خوشامد نہیں کرنی۔ اور میں کوشش کیتی کہ میں تھوڑی جیہی تیاری، توں تاں پتریر ایں۔ میں جناب کوشش کیتی کہ تھوڑا جیہا میں تیاری تہانوں سناواں گا اور تسی اس تے کی مینوں گل بات کرو گے جیہڑے کہ آپاں مشاعرے چ پڑھاں گے، لیکن اتنا نہ ہو سکیا۔ ان شاء اللہ تعالیٰ فیر صبح دی براڈ وچ حاضر ہو جاواں گے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، اگر کوئی غلطی گستاخی ہوئی ہووے جناب دوران گفتگو، اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ اور میں بھائی صاحب میرے میسج، تہاڈے میسج جناب میں، توں تاں پتریر ایں، حافظ ناصر دے میسج شامل کر لئیے۔ Hello Pritam Kamboj, your friend what Suleman Chaudhry? کیا تسی سلیمان دے فرینڈ ہو؟ جی بہت اعلیٰ۔ Good night bro. بالکل جی، گڈ نائٹ ہو گیا۔ سلمان چوہدری صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی براڈ تے اینڈ تیکر رکے۔ اور ہر بندے نوں کم ہوندے نیں جناب، کم توں خالی کوئی وی کوئی نہیں۔ اور تسی جناب اتنا ٹائم کڈھ کے میرے واسطے براڈ تے آندے ہو، میں تہاڈا شکر گزار ہاں۔ اور کم، ہر بندے نوں کم نیں۔ ہمارے میسج بھی ہیں جناب۔ بھائی صاحب، خوب خوب تیاری کر لو پرسوں کے مشاعرے کے لیے۔ میں تے جی تیاری کر رہیا جی پرسوں دے مشاعرے واسطے۔ حافظ ناصر صاحب، تسی سنو گے تے روح راضی ہو جائے گا ان شاء اللہ تعالیٰ تہاڈا۔ تیاری کر رہیا جناب میں خوب۔ تے پریتم کمبوج، فی امانٹس وٹ، فی امان اللہ وٹ، فی امان اللہ آکھدے نیں بھئی اللہ دی امان۔ جناب شوکت بھٹی صاحب، حافظ ناصر صاحب زندہ باد۔ چوہدری سلمان آکھدے پئے، مرشد آپ بھی اپنا خیال رکھنا۔ جی بے حد شکریہ۔ اجازت دیو، ملدے ہاں ان شاء اللہ تعالیٰ صبح۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد میرے دوست، ہمیشہ واسطے پائندہ باد۔